نواله والصلاة والسلام على مظهر جماله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار السلام عليك يا سيدي يا رسول اللہ. جھوم جھوم کے پڑھیے وعلا وَأَصْحَابِكَ يَا سَيِّدِي يَا حبیب اللہ. پھر پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلا آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین. الصلاة والسلام عليك يا سيدي يا عالم ما كان وما يكون وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الأفئدة والعيون. انتہائی عزت تکریم اور وقار دے لائق علماء کرام سناخان حضرات اور قرآن و حدیث دی روشنی وچ واسطے تو نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد دے اندر تشریف لے آنے والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. اللہ تعالیٰ دی توفیق نال پچھلے جمعے اہل بیت کرام اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دے آپس کے اندر پیار اور محبت دا تذکرہ حسین شروع کیتا گیا. اج اس تذکرہ مبارکہ دا دوسرا جمعۃ المبارک. قرآن مجید فرقان حمید برہان رشید دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا رحماء بینہم، جڑے محمد صلی اللہ علیہ وسلم دے نال نے او آپس کے اندر بڑے نرم دل نے. آپس کے اندر بڑے نرم دل نے، نرم خو نے. انہاں دی آپس کے اندر کوئی ناراضگی نہیں، آپس کے اندر کوئی رنجش نہیں، آپس کے اندر انہاں دا کوئی ایسا معاملہ نہیں جس تے انگلی اٹھائی جا سکے، بلکہ رحماء بینہم،
آپس کے اندر باہم شیر و شکر نے، خواہ صحابہ نے خواہ اہل بیت کرام نے، چونکہ دوواں دی تربیت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ فرمائی ہے، اور جنہ دی تربیت نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ فرمان، انہاں دے بارے کوئی بندہ مومن اور بندہ مسلم زبان تان دراز نہیں کر سکتا کہ انہاں دے اندر اے کجی سی، آ کمی سی، انہاں دے اندر اے معاملہ سی، بلکہ جڑا عاشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے نا، او صحابہ دا بھی حیا کردا ہے تے نسل مصطفیٰ دا بھی حیا کردا ہے۔ کیڑا بندہ بولو جڑا خود عاشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے۔ آواز کہاں جاتی ہے اس کی؟ خون مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ادب کرنے واسطے ضروری ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نال پکا تے سچا پیار ہوئے۔ اب میں بالکل ایک تو نکتہ دے رہا اس نے اپنے ذہن وچ رکھو، صحابہ دا ادب او کرے گا جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ادب کردا ہے، اہل بیت دا حیا او کرے گا جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کردا ہے۔ یہ سمجھ آ رہی ہے تو سبحان اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نسبت دا حیا او کرے گا جڑا عاشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آل، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اصحاب، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ازواج، یعنی خون مصطفیٰ، عطرت مصطفیٰ، آل مصطفیٰ، اولاد مصطفیٰ، ازواج مصطفیٰ اور اصحاب مصطفیٰ، حتیٰ کہ مدینہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ادب تے حیا تقریر و تعظیم او بندہ کرے گا جدے وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پیار پایا جاندا ہے۔ اور جس بندے دا سینہ، جس بندے دا دل، جس بندے دا سوچ، فہم، ادراک، شعور، وہم، ہر شے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عشق تو خالی ہوئے، وہ بندہ نہ خون دا حیا کر سکتا نہ صحابہ دا حیا کر سکتا ہے۔ اسی اہل سنت و جماعت، اچھی آواز نہ بولو اور آکھو الحمدللہ، سانو فخر ہے کہ اسی اہل سنت و جماعت ہاں۔ اسی صحابہ دا بھی حیا کرنے ہیں، اسی اہل بیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا بھی حیا کرنے ہیں۔ وہ دی وجہ کی ہے، یہ دومیں میرے آقا دینے، کوئی نہیں سمجھ آئی، یہ دومیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دینے، تے جیڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ہے او دے دردی غلامی کرنا اسی اہل سنت و جماعت باعث سعادت تے باعث فخر سمجھ رہے ہیں۔ اسے واسطے کسے صحابی دی بے ادبی نہیں ساڑھے کر کسے صحابی دی بے ادبی نہیں، ساڑھے کر کسے اہل بیت دے فرد دی بے ادبی نہیں۔ اسی آنے ہاں جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے وہ بھی بڑی شان والا ہے، جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دا فرد ہے وہ بھی بڑی شان والا ہے۔ تے کمال میرے اللہ نے انہوں عطا کیتا ہے، عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی معراج اللہ نے اس نے عطا فرمائی ہے، جڑا آل مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا بھی حیا کردا ہے اور اصحاب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا حیا کردا ہے۔ انہاں دوواں دا آپس دے اندر پیار ہے۔ سب تو بیس ساڑی گل اللہ دا قرآن ہے۔ رب العالمین نے فرمایا محمد الرسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، والذین ماہو، او خوش نصیب لوگ جڑے محمد صلی اللہ علیہ وسلم نے نال نے، انہاں دی شان اللہ دا قرآن بیان کردا ہے۔ رب العالمین نے فرمایا انہاں دی عظمت ہے، انہاں دا شان ہے، انہاں دا مقام ہے، انہاں دا مرتبہ ہے، انہاں دی علو مرتبت ہے۔ یا اللہ کی یہ بیان فرما، میرے اللہ نے ارشاد فرمایا انہاں دی شان ہے اشداء علی الکفار،
فرمایا جڑے محمد صلی اللہ علیہ وسلم دے نال نال نے ایک کافراں اتے بڑے سخت نے کافراں واسطے بڑے سخت نے کافراں واسطے بڑے سخت نے بے ایماناں واسطے بڑے سخت نے کھتریاں واسطے بڑے سخت نے جڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مخالفت کرنے والے نے جڑا کلمے دا حیا نہیں کردے انہاں واسطے بڑے سخت نے جڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دشمن نے انہاں واسطے بڑے سخت نے یا اللہ آپس دے اندر کی نے فرمایا میرا قرآن پڑھو آپس دے اندر انہاں دا پیار نہ ہے میرے اللہ نے فرمایا رحماء بینہم آپس دے اندر بڑے شیر و شکر نے آپس دے اندر بڑے نرم مزاج نے آپس دے اندر بڑا ایک دوجے نال پیار کرنے والے نے ایک دوجے دے واسطے انہاں دے دلاں دے اندر انہاں دے سینیاں دے اندر انہاں دے ذہناں دے اندر کوئی میل نہیں پائی جاندی کوئی قدغن نہیں پائی جاندی کوئی نفرت نہیں پائی جاندی کوئی انہاں دے اندر ایسی بات نہیں پائی جاندی جس دے اٹھا لیں جی اس طرح پایا جانا ہے جی آپ پایا جانا ہے میرے اللہ نے فرمایا اے وہ لوگ نے جنہ دے واسطے میں رب اعلان کرنا وا پیا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی فرمایا اے وہ لوگ نے جنہ دا میں اللہ نے امتحان لے لیا ہے انہاں دے دل تقوی اتے پورے اترے نے پاویں او دل ابو بکر صدیق دا ہوے تاویں تقوی تے پورا اتریا ہے او دل عمر فاروق دا ہوے تاویں تقوی تے پورا اتریا ہے او دل عثمان غنی دا ہوے تاویں تقوی تے پورا اتریا ہے او دل علی المرتضی دا ہوے تاویں تقوی تے پورا اتریا ہے او دل امام حسن مجتبی دا ہوے تاویں تقوی تے پورا اتریا ہے او دل امام حسین دا ہوے تاویں تقوی تے پورا اتریا ہے او دل سیدہ کائنات دا ہوے تاویں تقوی تے پورا اتریا ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے 1,24,000 کم و بیش اکابر صحابہ ہون یا ساگر صحابہ ہون جنہ ایک وری تکیا پاویں او ہون جڑے بار بار تک دے رہے نے پاویں او ہون جڑے ہر وقت نہ رہندے رہے نے پاویں او ہون جڑے اج وی نال نے پاویں او ہون فرمایا انہاں دے دلاں دا امتحان لے لیا ہے انہاں دے دل تقوی اتے پورے اترے نے کسے طرح دی کوئی میل کچیل انہاں دے دل دے اندر نہیں پائی جاندی پاویں بلال حبشی ہوے پاویں سلمان فارسی ہوے پاویں صہیب رومی ہوے عشرہ مبشرہ ہون اصحاب بدر ہون اصحاب احد ہون اصحاب خندق ہون اصحاب تبوک ہون یا اصحاب کربلا ہون جیڑا بھی ہے میں رب نے دلاں دے امتحان لے نے انہاں دے دل میری بارگاہ دے اندر پاس پائے گئے جی کوئی انہاں دے دل دے اندر ایسی محل کچیل نہیں اسی اہل سنت و جماعت اسی منن والے اس واسطے میرے امام اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت سراج الامت نائب امام اعظم ابو حنیفہ حضرت مولانا امام شاہ احمد رضا کا فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے کمال ترجمہ فرمایا آپ فرماندے نے اہل سنت اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور ایک لفظ آنا وچ نجم نجم دا مطلب ہے ستارہ ایک لفظ آنا ناؤ ناؤ دا مطلب ہے کشتی نجم میں نے ستارہ ناؤ میں نے کشتی سن لو فرماندے نے اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ
की शेर दा माना तुहानू मैं समझावांगा ता मेरे दिल नू ठंड पैनी है ये तुहानू समझ आउणी चाहिए। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने सारे सहाबा नू सितारे आखे जदों अपनी आल दी वारी आई है इन्हां नू कश्ती फरमाया है। आहा या रसूल क्योंकि अगर मैं माना ना ਇਹਦਾ समझावा तो मैंने फायदा नहीं मिसरा पढ़न का। फिर इमाम आले सुन्नत रहमतुल्लाह अलैह दा लिखिया कौम शहर का होंदा तो मैं भी निकल जाता लेकिन है इमाम आले सुन्नत रहमतुल्लाह अलैह दा। नजम किवें फरमाया अपने असहाब नू मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नजम किवें फरमाया मेरे तुहाडे मदनी मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एक कायनात वाले सुन लो असहाबी कन्नुजूम फबिअय्यिहिम इक्तदैतुम इहतदैतुम फरमाया लोगो मेरे सारे सहाबा आसमान ने हिदायत दे सितारे ने जिदे पीछे भी लगोगे अल्लाह तुहानू हिदायत अता फरमा देवेगा। सारे सहाबा सितारे ने जिदे पिछे भी लगोगे तुहानू हिदायत लभ जाएगी। जदों अपनी आल दी वारी आई नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्ना मसला अहले बैती फीकुम का सफीनतिन नूह मन राकिबहा नजा व मन तखल्लफ अनहा हलाका औ गरका औ कमा काल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये लोगों बेशक मेरी अहले बैत दी मिसाल नूह इस्लाम दी कश्ती दी तरह है जेड़ा ओदे विच बह गया है वो कामयाब हो गया निजात पा गया है। जिन्हें मुखालफत की थी या पीछे रह गया वो गरक हो गया ते हलाक हो गया। नूह इस्लाम दी कश्ती विच जेड़े बह गए सन वो बच गए सन ते भावें नूह इस्लाम दा पुत्र ही सी वो नहीं सी बैठा उन्हें आख्या जी मैं बच जाऊंगा पर नहीं बचिया क्यों वो कश्ती विच बैठा नहीं बह जांदा ते बच जांदा। वो जिन्हें अहले बैत दी कश्ती विच इश्क ते मुहब्बत दी कश्ती च बह जाना है उन्हें बच जाना है ते जिन्हें नहीं बहना उन्हें बर्बाद हो जाना है। ते जदों पहले दौर विच लोग सफर करते सन घड़ियां नहीं सन हुंदियां सिमत दा तयन करने वास्ते कोई आला नहीं सी हुंदा बैरी जहाज हुंदे सन समंदरी सफर हुंदे सन किवें पता लगदा सी सही जा रहे हैं कि गलत जा रहे हैं या किवें पता लगदा सी वक्त की होया टाइम की हो गया है उस सितारे वेख के हिसाब लांदे सन इधर जाना है इधर जाना है इधर जाना है इधर ये वो इंज सितारियां दे जरिए हिसाब करते सन इंज जाना है सितारे दसदे सन आ सितारा आई हाय हाय फरमाया मेरे सारे सहाबा सितारे ने कोई नहीं समझी अजे भी गल सारे सहाबा मेरे सितारे ने अगर हिदायत लेनी है तो सहाबा दे पीछे लग जाओ तो या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हिदायत लेनी है तो सहाबा मगर लगिए ते जे असा सवार होना ते कादे चोइए फरमाया मेरी अहले बैत दे इश्क दी कश्ती रवा दवाए ओदे विच सवार हो जाओ किसे मेरे अहले बैत दे फर्ज दी मुखालफत ना करया जे असी अहले सुन्नत व जमात अहले बैत दी कश्ती विच बैठे आ सहाबा नू सितारे मन के हिदायत ले रहे आ अहले सुन्नत का है बेड़ा पार असहाबे हुजूर पढ़िए मिलके अहले सुन्नत का है बेड़ा पार इत्थे ही हो ना इत्थे बैठे हो बस इन्ना को पढ़ो असहाबे हुजूर यानी हुजूर दे सहाबी ये शेर तुसां पढ़ना है ते मैं आगे टुरना है आला हज़रत दा कलाम होवे ते सुनिया दी मसीत अहले सुन्नत दा मरकज होवे तुसीं शेर भी ना समझो कमाल होगी तुहाडे वाली भाई अहले सुन्नत का है बेड़ा पार असहाबे हुजूर अहले सुन्नत का है
ایک بار پھر پڑھو اہل سنت کا ہے بیڑا پار، اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور اور نجم ہے اور ناؤ ہے، عطرت رسول اللہ کی نجم ہے اور ناؤ ہے، عطرت رسول اللہ کی نجم ہے اور ناؤ ہے، عطرت رسول اللہ کی۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے صحابہ ایک ہی نے، اس ستارے نے اصحاب رسول نجم ہے، یہ ستارے ہیں اور ناؤ ہے عطرت رسول اللہ کی۔ میرے آقا دی آل جڑی ہے وہ کشتی ہے، اسی آل سنت و جماعت انشاءاللہ کامیاب ساڈا بیڑا پار ہونا ہے۔ کیوں؟ نہ صحابہ دے مخالف نہ اہل بیت دے مخالف، جڑے سرکار دے صحابہ نے انہاں دے بھی نوکر جڑی مصطفیٰ دی آل ہے، اسی انہاں دے بھی نوکر۔ اچھی بولو اور اچھی بولو ہائے، کیونکہ وہ آندے نے تسی انہاں نو منو، اے آندے نے انہاں نو منو۔ رضویات نویں گل کیتی یا آل بیت نے تنو کتھے آکھیا بھی انہاں نو منو؟ آل بیت نے کدوں آکھیا صحابہ نو منو؟ میں کیا تو آل بیت دا مزاج جانے ہی نہیں؟ بولیا کرو بولیا کرو، اہل بیت دا مزاج جانیا ہی نہیں، انہاں دے مزاج نو تو پہچانیا ہی نہیں۔ آؤ میں پہلے امام علی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے بیٹے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، پھر انہاں دے بیٹے امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ جڑے بیمار کربلا نے۔ نام علی الاوسط معروف زین العابدین دے نال نے آپ دی گل پیش کر دیاں تاکہ گل واضح ہو جائے۔ اے آندے نے انہاں نو منو۔ ہن تواڈے واسطے نویں گل ہے لیکن سن لو، امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ علی المرتضیٰ دے پوتے نے، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے سگے بیٹے نے، علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ تو چھوٹے نے، علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ تو بڑے نے، یعنی درمیانے علی، بڑے علی الاکبر نے، اس تو چھوٹے علی الاوسط زین العابدین نے، انہاں تو چھوٹے امام علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ مجمعین نے۔ میں تیت درمیان والا بیٹا حضرت امام علی الاوسط امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا فرمان لگا پیش کرن، سمجھ آ جائے تے موتی چون لے آجے، اپنے عشق دے قلم دے نال دل دی تختی تے لکھ لے آجے، پھر ان گل یاد بھی رکھے آجے۔ اے آندے نے تو ابو بکر نو بھی من تے عمر نو بھی من۔ اے ساڑی گل نہیں، اے او آندے نے منو، او آندے نے منو۔ تینوں 1400 سال بعد کون آ گیا لڑے نے؟ دل وچ نفرت سی، دل وچ عقیدہ نہیں سن۔ سن لو، جاء رجل الہ علی یعنی زین العابدین، ایک بندہ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ جایا، فقالا آکے کہنے لگا اے زین العابدین اخبرنی ان ابی بکرین، منو ابو بکر دے بارے کو گل دسو۔ قالا ان صدیق تسالا، ان صدیق تسالا، ابو بکر صدیق دے بارے چ پوچھنا ہے۔ او کی آندا ہے پیا ابو بکر دے بارے دسو تے زین العابدین کی آندے نے؟ آپ فرماندے نے ان صدیق تسالو، او تو ابو بکر صدیق دے بارے چ پوچھنا ہے پیا۔
فقالا او بندہ کہنے لگا اے امام زین العابدین وَتُسَمِّيهِ الصدیق جناب تسی بھی ابو بکر نو صدیق آندے ہو بے فقالا علی بن الحسین حضرت امام علی بن حسین یعنی زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے ساکلت کا اموں کا وہ جاؤ تیری ماں تیرے تے روے قد سماہ صدیقاً من ہوا خیر منی اونا نو تے اونا ہستیاں نے صدیق آکھیا ہے جڑے میرے نالو ہر لحاظ نال افضل تے آلہ نے انہیں آکھیا کون کون آپ نے فرمایا رسول اللہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بھی ابو بکر نو صدیق آکھیا ہے ثم المہاجرون والانصار جننے مہاجر نے انہاں بھی ابو بکر نو صدیق آکھیا ہے جننے انصار نے انہاں بھی ابو بکر نو صدیق آکھیا ہے نالی دعا واسطے امام زین العابدین نے ہاتھ بلند کیتے اللہ دی بارگاہ کی عرض کر دینے فمن لم یسمیہ صدیقا یا اللہ جیڑا ابو بکر نو صدیق نہ آکھے فلا صدق اللہ قولہ اللہ دی گل دی تصدیق نہ کرے یعنی اللہ انہوں جھوٹا رکھے ان اگے آندے نے جا کے انہوں نے من تے کی فرمان لگے اذهب فاحبہ ابا بکر و عمر و تولاہما جا چلا جا میری نظرہ تو دور ہو جا کے ابو بکر نال بھی پیار کر تے عمر نال بھی پیار کر تے انہاں دا یار بن جا جنہوں سمجھ آئیے صرف وہ بولے سبحان اللہ کیونکہ بعض دفعہ سمجھ آؤندی گلاں نمیاں ہوندیاں نے اوکھیاں ہوندیاں نہیں بھی سمجھ آؤندی جنہوں سمجھ آئیے صرف وہ بولے سبحان اللہ تاکہ میں نے پتہ لگے کنے رہ گئے ہو جنہوں سمجھ نہیں آئی بابا سے بلند بولیے اور اونچا بولیے سب کو سمجھ آ گئی ہے فرمایا اذهب جا چلا جا فاحب ابا بکر و عمر تے جا کے کر کی ابو بکر صدیق نال بھی محبت کر تے عمر فاروق نال بھی محبت کر وتولاہما تے انہاں دا یار بن انہاں نال محبت کر انہاں نال پیار کر انہاں نال عشق کر ہن اگلی گل سنو امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کمال کر دیتی وانڈی کر دیتی فرمایا ہو سکتا تیرے دل چ ہوے میں ابو بکر نال پیار کراں تے عمر نال پیار کراں انہاں دا یار بنا تے ہو سکتا مینوں گناہ لبے ہو سکتا مینوں گناہ لبے تیرے دل چ اگر یہ گل ہے تے زین العابدین دی گل سن تے عمل کر فرماندے نے فما کان من امر ففی اونو کی اگر اس گل تے تیرا کو حرج ہوے تیری دل وچ ہوے گناہ لبے گا تے پھر میری گردن تے قیامت نو آن دئی پھر میں جانا تے میرا رب جانے پر تیری ڈیوٹی ہے تو جا کے ابو بکر نال بھی پیار کر تے عمر نال بھی پیار کر ونڈ کیتی نے کہ نہیں بولو تے صحیح ونڈ کیتی نے کہ نہیں کون آندے نے پہ حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ شیخ صاحب سمجھ آ رہی گل دی شیخ صاحب سمجھ آ رہی ہے نا ماشاءاللہ ابو بکر نال بھی پیار کر تے عمر نال بھی بولو عمر نال بھی پیار کر کون فرماندے نے پہ امام زین العابدین حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ تو اگلے امام کون نے اینے تیسرے امام پہلے امام حضرت سیدنا علی المرتضی دوسرے امام حضرت امام حسن حضرت امام حسین تین ہو گئے اے بنے چوتھے امام امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ انہاں تو اگلے امام کون نے جڑے انہاں دے بیٹے نے امام محمد الباقر رضی اللہ تعالیٰ انہاں تو اگلے امام انہاں دے بیٹے نے حضرت امام جعفر الصادق رضی اللہ تعالیٰ عنہ میں حضرت امام جعفر الصادق دے ابا جی امام زین العابدین دے بیٹے انہاں دا لگا قول پیش کر تو انہوں پتہ لگے کہ پیار کیڑی شاید نہ آئے ہون تو دو نمبریاں پھیلا دیتیاں گئیاں نا لوکاں دے عقائد تے ملک پاکستان دے امن نو خراب کرنے واسطے اس ساریاں جڑی خرافات نے بکیاں جا رہی ہیں لیکن ہم اہل سنت و جماعت ہیں یہ ملک بنایا ہمارے آباء و اجداد نے بنایا اور جس نے گھر بنایا ہو وہ کبھی نہیں چاہتا کہ اس کا گملہ خراب ہو
اس کی لائٹ خراب ہو، اس کی گرینری خراب ہو، اس کا گیٹ خراب ہو، اس کا کلر خراب ہو، ہمیشہ گھر میں آ کر فساد وہی مچائے گا جس کا گھر سے تعلق ہی کوئی نہیں ہوتا۔ یہ سمجھے بات کو، جس کا گھر سے تعلق ہی نہیں، وہ چور ہوتا ہے، چور، وہ دیوار پھلانگ کے آتا ہے، گھر کو خراب کرتا ہے۔ لیکن ہمارا تو گھر ہے یہ پاکستان، ہم تو نہیں چاہتے کہ کہیں اس کا پتہ بھی ٹوٹے، کہیں کو معاملہ ہو، ہم تو عشق کے بندے ہیں بھائی۔ سنیے ذرا توجہ سے، حضرت امام محمد الباقر رضی اللہ تعالی عنہ، آپ اس طرح نہ ٹیک لا کے بیٹھے ہیں، بندہ ایک آ گیا، بڑی مزے نہ گل سننی ہے، بندہ ایک آ گیا، یہ ساڑیاں کتاباں چ بھی ہے تے یار بیلیاں دی کتاباں چ بھی ہے۔ بندہ ایک آ گیا، آ کے کہنے لگا حضور ایک فتویٰ چاہیے ہے۔ آپ نے فرمایا پوچھ۔ کہنے لگا جی میرے کول تلوار ہے، تلوار دا دستہ مٹھی، میں وہ دے چاندی دا خول چڑھانا چاہنا، چاندی دا خول چڑھانا چاہنا، تے حضور اجازت تے چڑھا لواں؟ آپ نے فرمایا چڑھا لے، بولے صرف وہ جنہوں گل سمجھ آئے، کیونکہ گلاں سمجھن والیاں نا، یہ چلاویاں گلاں نہیں۔ ایک مارکیٹ وچ مال ہوندا نا چلاواں پیا سیف لے جا، اے فلانی شے لے جا، وہ چلاواں مال ہوندا ہے۔ ایک ہوندا سپیشل سائی تے بنوانا، اے سائی دے مال نے، کیونکہ سمجھ آئے تے بولیا جے، اننے واہ نہ بولیا جے، سمجھ آئے تے بولیا جے۔ حضرت امام محمد الباقر کو پوچھا گیا حضور، وہ بندہ یقینی طور تے آپ دے منن والا ہوئے گا، انہیں کہا حضور فتویٰ دیو، میں تلوار دی مٹھی دستی اتے چاندی دا خول کور چڑھا سکنا؟ آپ نے فرمایا چڑھا لے۔ انہیں کہا جی کوئی دلیل ہے؟ آپ نے فرمایا بالکل ہے۔ انہیں کہا حضور کیڑی؟ فرمایا حضرت ابو بکر صدیق نے چڑھایا سے۔ ہائے ہائے، میں کہا جنہوں سمجھ آئے وہ بولے، جنہوں سمجھ آئے بولے۔ فرمایا میرے پاس دلیل ہے۔ حضور و دلیل کی یہ؟ فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے چڑھایا سی۔ انہیں آکھیا بلے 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 جناب، میں تے تہاڈا واں تے تسی کہیں دی گل کردے ہو بے، تسی بھی ابو بکر نو صدیق آندے ہو؟ میرے تے ہوش اڑ گئے جناب، تسی بھی ابو بکر نو صدیق آندے ہو؟ جدوں نے انہی گل کیتی نا، روایت چاہندہ فواسب وسبتن، آپ جلدی جلدی پورے جوش و خروش نال ٹیک چھڑ کے سدھے ہو کے بہ گئے، پورے ایکٹیو ہو کے چست ہو کے بہ گئے۔ فرمایا تو ایک وریاں نے پیا کہ تسی ابو بکر نو صدیق آندے ہو؟ فرمایا میں محمد الباقر 3 وریاں نام صدیق، نام صدیق، نام صدیق، ہاں ابو بکر صدیق نے، ہاں ابو بکر صدیق نے، ہاں ابو بکر صدیق نے۔ اللہ اکبر، اچھی اچھی بولو، اچھی بولو، اچھی بولو، حق جاریہ۔ ہاں ہاں ہاں، بیس تھوڑی دیر، بیس، ماشاءاللہ۔ کوئی جرت والا بندہ کو نعرے والا، جرت جڑا کھلو کے نعرہ مارے، جرت۔ اللہ اکبر، ایک منٹ، نعرے دا جواب جنہ من دیو نا دعا کرانو، انہیں زور نہ جواب دیو، جنہ من دیو مارو نعرہ، یا حق جاریہ، حق جاریہ، زندہ آباد۔ لبیک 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 لبیک۔ فرمایا تو ایک واری پوچھن نہیں ہے، تسی بھی مان دے ہو؟ فرمایا میں 3 واری آنا۔ نام صدیق، نام صدیق، نام صدیق، ہاں ابو بکر صدیق نے، ہاں ابو بکر صدیق نے، ہاں ابو بکر صدیق نے، یا انج پڑھو نعم صدیق، نعم صدیق، نعم صدیق۔ ابو بکر کتنے اچھے صدیق نے، ابو بکر کتنے اعلیٰ صدیق نے، ابو بکر کتنے اعلیٰ صدیق نے۔ نال ہی دعا واسطے پھر حضرت امام محمد الباقر رضی اللہ تعالیٰ نے ہاتھ بلند کیتے،
اللہ دی بارگاہ چرچ کرتے ہیں، یا اللہ فَمَن لَمْ يَقُلْ لَهُ صِدِّيقًا، جو ابو بکر کو صدیق نہ کہے، فَلَا صَدَّقَ اللَّهُ لَهُ فِي الدُّنْيَا وَلَا فِي الْآخِرَةِ، اللہ انہوں ایتھے بھی جھوٹا رکھے تے اگلے جہان میں جھوٹا ہی رکھے۔ یہ حضرت امام محمد الباقر دی بد دعا ہے جڑا ابو بکر نو صدیق نہ آکھے۔ اسی دنے بھی آنے ہیں، زور والے آنے ہیں، مغرب والے آنے ہیں، عشاء والے آنے ہیں، راتاں والے آنے ہیں، جدوں یاد آندی ادوں آنے ہیں، اسی آنے ہیں صدیق صداقت کا انمول خزینہ ہے، صدیق صداقت کا، صدیق صداقت کا انمول خزینہ ہے، صدیق صداقت کا، صدیق صداقت کا انمول خزینہ ہے، صدیق صداقت کا صدیق صداقت کا انمول خزینہ ہے، صدیق صداقت کا انمول خزینہ ہے، وجہ کیے اس صدیق کا دل تو میرے آقا کا مدینہ ہے، صدیق کا دل تو ماشاءاللہ ہے، صدیق کا دل تو میرے آقا کا مدینہ ہے، صدیق کا دل تو میرے صدیق کا دل تو میرے آقا کا مدینہ ہے، صدیق صداقت کا انمول خزینہ ہے۔ تینوں کنے آکھیا لڑائیاں رہیاں، تینوں کنے آکھیا نفرتاں رہیاں، رب کعبہ دی قسم، صحابہ دی اہل بیت دے نال، اہل بیت دی صحابہ دے نال نہیں کوئی دشمنی، نہیں کوئی نفرت، نہیں کوئی ایسیاں کوئی گلاں نہیں، بلکہ اے مننا پائے گا انہاں ایک دوجے دے نال دلوں پیار کیتا ہے۔ انہاں دے پیار دیاں مثالاں اللہ دے قرآن اندر موجود نے، رحماء بینہم سب تو بڑی دلیل حدیثاں دے اندر موجود نے، اقوال تابعین دے اندر موجود نے، اقوال صحابہ اندر موجود نے، اقوال اہل بیت دے اندر موجود نے۔ انہاں انہاں نال پیار کیتا ہے تے انہاں انہاں دے نال پیار کیتا ہے۔ ساڈا فائدہ اے وے اساں دوواں دے نال پیار کیتا۔ سانو کو آکھے انہاں نو منو، اسی آنے نا پائی انہاں نو بھی منو، نہیں جی صرف انہاں نو منو، میں کہا نا انہاں نو بھی منو۔ کیوں؟ یہ دوویں تربیت یافتہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے، یہ دوویں تربیت یافتہ نے۔ صحابہ پہلی کلاس، اہل بیت پہلی کلاس نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی۔ اگر کوئی آکھے پہلی کلاس ہی فیل ہو گئی، مینوں دسو اگلا اعتبار کون کرے گا؟ یہ مننا پائے گا یہ سارے پاک بھی نے، شاناں والے بھی نے، عظمتاں والے بھی نے، انہاں دا انہاں نال پیار ہے، انہاں دا انہاں نال پیار ہے، تے ساڈا دوواں نال پیار ہے، ساڈا دوواں نال پیار ہے۔ اللہ اکبر۔ ہن میں لگا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی مثال دین۔ حضرت صدیق پاک رضی اللہ پچھلے جمعے میں دیتیاں سن، اج بھی آؤں اگلی سن۔
حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ آئے. حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ ممبر شریف تے خطبہ دے رہے سے. ممبر کدا سی؟ ہائے ہائے، ممبر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، مسجد نبوی شریفہ. حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آئے نا تے آ کے قریب آ گئے. آپ نے پکڑیا تے چولی وچ با لیا. اچھی آواز نہ بولو، اچھی آواز. آپ نے پکڑیا تے چولی وچ با لیا. آگے کہن لگے یوں چولی چ بیٹھے آندے نے، اترو میرے ابا جی دے ممبر تو. کیا دعویٰ نے؟ اترو میرے ابا جی دے ممبر تو. آپ نے فرمایا شہزادے ممبر تے تواڈے نانا جی دا ہی ہے، ممبر تواڈے ابا جی دا ہی ہے. سانو جڑیاں شاناں لبیاں انہاں دی وجہ تو لبیاں. انہاں نوں اس طرح نال لایا، پیار کیتا. شہزادے اترے، گھر چلے گئے. تے کافی دن گزر گئے. اچانک ملن واسطے آئے. حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ ملن واسطے آئے. تے ویکھیا کہ انہاں دا اپنا سگا بیٹا عبداللہ یعنی عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ باہر دروازے تے کھڑے نے. تے انہاں نے آ کے دسیا کہ میں ملن واسطے آیا. انہاں آکھیا باہر اندر میٹنگ ہے، باہر میری ڈیوٹی لگی ہے کہ میں اندر نہ آن دیاں تے جویں مناسب سمجھ دیو. حضرت امام حسن رضی اللہ تعالیٰ بالآخر خون رسول صلی اللہ علیہ وسلم سن. اب چکے نہ واپس چلے گئے. واہ دن لنگ گئے. آمنا سامنا ہویا حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ. آپ نے فرمایا شہزادے حسن تسی دیر ہو گئی ہے، کدی گھر نہیں آئے، کنے دن ہی لنگ گئے نے گھر نہیں آئے. کہنے لگے جناب میں ایک دن آیا سا، ایک دن میں آیا سا تے اندر کوئی میٹنگ سی تے تواڈے بیٹے نے میں دسیا اندر میٹنگ ہو رہی ہے. میں چپکے دے نال واپس چلا آیا. حضور بس اینی گل ہوئی ہے میں واپس آ گیا وا. حضرت امیر مومنین سیدنا فاروق اعظم مرید مصطفیٰ اور مراد مصطفیٰ 25 لاکھ مربع میل دے حکمران جنہاں دا نام سن کے کیسر و کسرا دے محلہ میں زلزلہ طاری ہو جائے. آپ نے کی فرمایا؟ آپ نے فرمایا اپنا دستار مبارک اتاری، سر تو پگڑی مبارک اتاری، اپنے بال پکڑے تے کی کہن لگے اے بیٹا حسن اے جڑے سر دے وال نے اے اللہ نے اگائے نے، ثم انتم پھر تساں اگائے نے. ادا کی مطلب ہے اے ساڈے سر دے اوتے جنے تاج نے اے سارے تہاڈیاں وجہ دے نال نے، تہاڈے گھرانے دی وجہ دے نال نے، تہاڈے ابا جی نانا جان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی وجہ دے نال نے. ورنہ ساڈا اپنا تے کچھ نہیں. اے ساریاں دستاراں اے تہاڈے نانا جی دا صدقہ نے. اس واسطے حضور تہاڈے واسطے کوئی اجازت لین دی لوڑ نہیں. تہاڈا اپنا گھر جدوں دل کردا آ جایا کرو، جدوں دل کردا آ جایا کرو، جدوں دل کردا آ جایا کرو. جیڑا انہاں بچیاں واسطے اہل بیت واسطے جبھی کہندے اپنے دروازے کھلے رکھے، آکھیا جائے جن نفرتاں رہیاں نے، جن چاکیاں رہیاں نے، پھر جھوٹ بولدا ہے پیا، پھر عقیدہ تے سنیا تیرا ہی سچا ہے. او میرے کملی والے دا کاروبار بڑا سونا میرے کملی. فضا ذرا مسجد ہی گونج جائے، اللہ راضی ہو جائے. میرے کملی والے دا کاروبار بڑا سونا میرے کملی. دیکھیا بول دے اینج بول دے، یہ بغدادی مسجد اینج بول دے. پڑھو ذرا مل کے میرے کملی والے دا کاروبار کاروبار بڑا سونا، کاروبار بڑا سونا. او میرے مدنی آقا دا ہر
آقا دا ہر یار سونا میرے مدنی ذرا عظمت دے چنڈے بناؤ انہاں ناستیاں دے قیامت رو بازو تواڈی گواہی دین گے انہاں موقعاں تے اٹھے بازو کبھی ناکام نہیں رہندے انشاءاللہ فائدہ ملے گا او میرے کملی والے دا کاروبار بڑا سونا میرے کملی سونا میرے کملی والے دا کاروبار سونا میرے کملی والے دا کاروبار بڑا سونا فرشتے تواڈیاں دعائیاں لکھتے رہتے کل قیامت والے دن یہ ساریاں دعائیاں دے رجسٹر کھل کے تواڈے سامنے آ جان گے وہ جدو زباناں بند ہو جان گیا تواڈے اذا حرکت کر کے اللہ دی بارگاہ وچ عرض کرن گے یا اللہ اے بغدادی مسجد سی اے فلانا جمعہ سی اس ویلے عظمت صحابہ بھی بیان ہو رہی سی عظمت اہل بیت بھی بیان ہو رہی سی یا اللہ 11 سالاں دے اندر 12واں شروع ہو گیا ہے اگلا جمعہ میرے 12ویں سال دا پہلا جمعہ ہونا ہے انشاءاللہ تعالی زندگی رہی تندرستی رہی 12ویں سال دا پہلا جمعہ اگلا پڑھاواں گے پھر تانوں اگلیاں گلاں دے چ دساں گے لیکن قیامت والے دن تساں گواہیاں دینیاں نے مولا اے فلانا جمعہ سی اس کے اندر حرکت کوئی ہے کیڑی گل دی زباناں بھی ہلیاں نے بازو بھی ہلے نے عظمت اہل بیت بھی دسی گئی عظمت صحابہ بھی دسی گئی انہاں 11 سالاں اندر رضوی نے بے ادبی نہیں دسی انہاں لوکاں دا ادب دسیا ہے انہاں دا پیار دسیا ہے انہاں دا عشق دسیا ہے انہاں دے درد غلامی دسی ہے اور رضوی 11 سالاں وچ یہی دسدا رہیا ہے او بے ادبی نہ کریا جے جنہ ہو سکے صحابہ نال بھی پیار کریا جے جنہ ہو سکدا ہے اہل بیت مصطفیٰ نال بھی پیار کریا جے تے یا اللہ سی ہوکا دیندے رہے او میرے کملی والے دا کاروبار بڑا سونا میرے کملی سونا میرے کملی کاروبار بڑا کاروبار بڑا کاروبار بڑا کاروبار بڑا او میرے کملی والے دا میرے کملی والے دا میرے کملی والے دا کاروبار بڑا سونا میرے کملی سونا میرے کملی والے دا کاروبار بڑا سونا او دنیا والے بے ادبیاں نہ کریا جے کتے ایسیاں گلاں نہ کریا جے جدے نال ایمان دا بیڑا غرق ہو جائے جدے آکھنا جے اے جملہ آکھیا جے او میرے مدنی آقا دا ہر یار بڑا سونا میرے مدنی
ہر یار بڑا میرے مدنی آقا دا مدنی میرے مدنی میرے مدنی آقا دا ہر یار. حضرات پچھلے جمعے میں عرض کیتا سی کہ میں تانوں دیگ وچوں پورا دانا ایک چاولاں دا نہیں چکھایا. اج بھی وہی میری گل ہے. پچھلا جمعہ بھی پا کے تے اج دا بھی پا کے اجے پورا ایک چاولاں دا دانا بھی نہیں ہویا. میں دسیا سی نا اس ٹاپک اتنے دیگاں پکائیاں اساں. تہاڈی مرضی ہے تے پورا سال یہ ٹاپک سنو. ایویں لوکی بھنگ پی کے آگ چھڑ دین لے انج رہا تے انج رہا. رب کعبہ دی قسم ککھ بھی نہیں رہا. انہاں نے انہاں نال پیار کیتا تے انہاں نے انہاں نال پیار کیتا. بس سانو تے یہی قرآن و حدیث چوں سمجھ آئی ہے. تے جو مینوں سمجھ آئی ہے میں تانوں سنانا. انشاءاللہ زندگی رہی تندرستی رہی تے اگلے جمعے بھی انشاءاللہ اسے موضوع تے اسی اپنی گفتگو جاری رکھاں گے انشاءاللہ. پھر اس تو اگلا جمعہ انشاءاللہ چونکہ عرس آ جانا حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ دا, پھر انہاں دی شان انشاءاللہ بیان کریں گے. وما علینا الا البلاغ المبین.